جلے آگا جو قید ریا ہو گئی اس لیا دی سجاد بچڑا اون واق میں جدن دی کٹھے بھرا تو دنیا میں نو روڑ کئے نہیں دیتا میں نو ایک جا دے وے میں بھرا نو روڑے اللہ گواہے ایمال خالی کرائے تے کلینہ لگیاں جیلے کلینہ تے نگاہ پئیے آدھیے سجاد انہاں نو آ کلینہ ہٹاؤ کیوں ہٹاویں آدھیے پتہ لگے اونی بھینے جیندہ جنازہ دھوپتے اجر و کمل اللہ اجر و کمل اللہ بھائی گئی علی دی دی انہی گرو در گرو شام دیا عورتہ پیان دیا اے پرچے دیا پیان نکل صاحب قبلہ دا جملہ ہے اللہ گواہ اتھائی مجلے چھوڑی دیوا راور واسطے کافی ہے جیلے شامی عورتہ دا حلقہ لگ گئے علی دی دی کھڑی ہوئی ہے آدھیا ہونتا من ونجو میں باغی دی بھیڑ نہیں میں نمازی دی بھیڑا یہ گلہ کریں دے کریں دے یہ جیا جملہ پڑے جو شام حل گئے آدھیے شام دیا اور دو جیلے گزریام مطا راشد کہیں دی حسرات رہ گئی ہوئے اوہ میں زینب حاضرہ اوڑ بھی جھولیا بھارا ہوئے اجلوکم علاللہ اجلوکم علاللہ اجلوکم علاللہ اللہ اکبر آخری لفظ علی دی دیا دیئے جگہ دی حسرت رائے گئی ہوئے میں زینب حاضرہ لیکن آج دے بعد یقین کر لوائے میں ہوں دی بہنا جڑا سجدے جمرین دار ہے میں نہ اولیس بیران ہوں ہونا دیوں نو آگ میں نو لٹ کر بلا دی دے وے بڑا ساسی ہے ہی مطا نہ دے وے انو آگے کھائی شاہ نہ دے وے ہی دے وے جو میری ماں زہرہ دا برگ ہے میری ماں دا برگا والا وے اللہ گواہے اگلا جملہ بڑا ہو گئے وز زندان چلان کی تس نکل صاحب قبلہ فرمیدل اعلان کی تس جیڑی جیڑی بی بی دے مقتول دا سر آوے اوہ اٹھی وے پہلا پہلا سر قاسم دا آیا ایک جٹے سے رالی مزدور اٹھیے جیڑی آدھیا تیرا سالان دا ماں زندان اجرول گئی ہے آمارا ودیوے دھیے سر لے لی اکبر دا ہون جی کر سنالے میں ممبر پیا چھڑے لا سر لے اکبر دا اکبر دیا بھیڑا اٹھیا سر لے غازی دا غازی دیا دھیا اٹھیا ایک ایک سر راندے